اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذالکم اللہ ربکم لا الہ الا هو خالق کل شیء فاعبدوه وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ وَكِيلٌ. ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ وہی ہے اللہ جو تمہارا رب ہے. لا الہ الا هو نہیں ہے الہ مگر وہ اللہ. خالق کل شیء فاعبدوه ہر ایک چیز نو پیدا کرنے والا فاعبدوه پس تسی دی عبادت کرو. وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ وَكِيلٌ اور وہی ہے
مولا جو ہر ایک چیز دے نگہبان ہے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جسم الرحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور دوڑی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا ستواں پارہ، سورت دا نام سورت الانعام۔ اللہ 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 والو، آج دی میری اور دوڑی ملاقات پہلی ملاقات ہے، اور آج دی اس ملاقات دا سبب برادر محترم بھائی خلیل الرحمن انہاں دی دعوت تے میں حاضر خدمت ہاں۔ دعا کرو اللہ میری حاضری اور دوڑی تمام دی تشریف آورین ہو، اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے، اور انشاءاللہ الرحمن میرے تو بعد مفصل خطاب شیر ربانی یا نشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب دا انشاءاللہ خطاب عام ہوئے گا۔ دعا کرو اے اللہ جو اسی سنیے سنائیے اللہ اس تے عمل دی توفیق نصیب فرمائے۔ قرآن دیو پروانیو، میرے ذمے جو مضمون لگایا گیا ہے، اگرچہ برادر محترم مولانا نے سٹیج دے سیرت ابراہیم اور سیدنا جناب اسماعیل علیہ السلام دی سیرت دے حوالے نال بات کیتی ہے، لیکن مینو پہلے ہی پابند کیتا گیا ہے کہ تسی ہمارا رب یعنی رب العالمین یہ تے گفتگو کرنی ہے، تو انشاءاللہ میں اپنے مضمون تو باہر نہیں جاواں گا۔ آج دا جڑا میرا عنوان ہے، میرا مضمون ہے، اوے رب ہمارا کیے جنہ دا ہے وے او بولو، رب
ہمارا اور اس خالق و مالک دا ساڈے اوپر کتنا بڑا احسان عظیم ہے کہ اس مالک نے سانو مسلمان پیدا کیتا ہے۔ بولو کی پیدا کیتا ہے؟ مسلمان۔ رب چاہتا تے سانو ہندواں سکھاں دے گھر بھی پیدا کر سکتا سی۔ اے رب دی بہت بڑی کرم نوازی ہے کہ رب نے سانو مسلمان بنایا، اور پھر اس تو بڑھ کے رب دا احسان کہ امت محمدیہ وچوں پیدا فرمایا۔ اور قرآن دے پروانے ہو، انسان دی پیدائش تو لگ کے انسان دی وفات تک یہ ساری زندگی جیڑی ہے یہ گزارن واسطے میرے تے تواڈے خالق و مالک نے ایک سانو استاد دیتا، اور او استاد محمد الرسول اللہ۔ ذرا گج کے درود پڑھ لو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شکل وچ دیتا، ایک نصاب دیتا جو اے قرآن دی شکل وچ دیتا، اور گجراں والے دیو بسیو ایک مرکز دیتا جیڑا بیت اللہ دی شکل وچ دیتا۔ اور انشاءاللہ الرحمن میں دے تے گفتگو کرانگا۔ رب جیڑا او رب العالمین ہے۔ گج کے بولو کون؟ ساریاں دی آواز نہیں آئی، گج کے بولو کون؟ رب رب العالمین جیڑا استاد بھیجے ہے او رحمت للعالمین، تے جیڑا نصاب دیتا ہے او ذکر للعالمین، تے جیڑا مرکز دیتا ہے او ہدی للعالمین۔ انشاءاللہ انہا چاہوں تے میں گفتگو کر کے تے اجازت چاہاں گا۔ ہن توجہ میری طرف، رب کون ہے؟ آؤ ذرا غور کر لو۔ اعلان خداوندی ہے، کلام رحمان ہے، آواز آ رہی ہے، مولا فرماندے نے ذالکم اللہ ربکم۔ ماشاءاللہ پھر کہہ لو۔ لوگ تے قوالیاں تے گانیاں تے سبحان اللہ کہیں دیا شرم نہیں کر دے، تے بھابیو تسی قرآن تے سبحان اللہ کہیں دیا شرم کر دے ہو۔ ذالکم اللہ ربکم، ذالکم اللہ ربکم، ذالکم اللہ ربکم، لا الہ الا ہوا خالق کل شیء فاعبدوہ وہو علی کل شیء وکیل۔ اجے نہیں سمجھ آئی تے آؤ ایک اور مقام نوٹ کر لو۔ اعلان خداوندی ہے اور آواز آ رہی ہے، مولا فرماندے نے ہائے قرآن میں تیرے تو صدقے تے لکھ وار قربان جاوا، فرمایا ان الذین قالوا ربنا اللہ، ان الذین بے شک وہ لوگ، یقیناً وہ لوگ جنہاں نے آکھیا کہ ساڈا رب، گج کے بولو ساڈا رب اللہ۔ ان الذین قالوا رب
ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ آؤ ایک اور مقام سن لو، فرمایا اے پارا پہلا فرمایا یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اجے سمجھ نہیں آئی، ایک اور مقام سن لو، کون الہ کون خدا؟ فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم۔ هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون۔ هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم۔ اجے نہیں سمجھ آئی، ایک اور مقام نوٹ کر لو۔ ویکھ لا رب کون ہے تے رب تعارف کروان لگا، اپنا رب آپ تعارف کروا رہے ہیں۔ فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ۔ برادر کہہ رہے سن کہ یزدانی آج قرآن ہی پڑھنا ہے، تو میں آکھا میں عارف والے ایڈا لمبا سفر کر کے قوالی نہیں کرنا ہے۔ ماشاءاللہ حافظ صاحب بیٹھے نے، حافظ عبدالقدوس شاکر صاحب، اللہ انہاں دیاں محنتاں کوششاں مقبول و منظور فرما۔ اور سن لو رب دا قرآن، فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یعودہ حفظہما وهو العلی العظیم۔ تے آؤ ایک اور نکی جی صورت تعارف کروا رہے رب، فرمایا قل هو اللہ احد۔ پڑھ لو تسی بھی، قل هو اللہ
اے رب ہمارا، ساڈا رب کون ہے؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اور کسے بڑی پیاری گل کی تھی، فرماندے نے ہے ذات واحد عبادت کے لائق، ہے ذات واحد عبادت کے لائق، دل اور زبان کی شہادت کے لائق، اور لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ، جھکاؤ تو سر اپنا اس کے آگے جھکاؤ۔ میرے ویر میرے برادر، اور رب کون ہے؟ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ میرے ویر میرے برادر، دساں رب کون ہے؟ الحمدللہ رب العالمین۔ اتھے کیا ذالکم اللہ ربکم، ذالکم اللہ ربکم لا الہ الا هو خالق کل شیء فاعبدوہ وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ وَكِيلٌ۔ او خدا دی قسم رب او ہے کہ جن نے ماں دے پیٹ وچ جدو سو، ماں دے پیٹ وچ بھی انہیں روزی دے بندوبست، اور گج کے بولو بندوبست، ماں دے پیٹ اندر جدو سی ادوں بھی رب نے ماں دے پیٹ اندر غذا دیتی، خوراک دیتی۔ اور میں صدقے تے قربان جاواں، قرآن دے او پروانے ہو، رب کون ہے؟ ماں دے پیٹ اندر او میاں تو نیدے رائی رب خوراک دیندہ رہے، زبان اور منہ والے پاسیوں رب نے ماں دے پیٹ اندر خوراک دیتی، گج کے بولو دیتی۔ تے جدو باہر آئے ہیں او جیڑا رب ماں دے پیٹ اندر تو نیدیوں دے رائیوں خوراک دے سکتا ہے، کیا او باہر تو نیدیوں رائیوں خوراک نہیں دے سکتا؟ بولو۔ لیکن ایتھے انداز بدل دیتا، کیوں؟ اے زبان جیڑی ہے ایتھوں قرآن پڑھنا ہے، ایتھوں قرآن پڑھنا ہے، مصطفیٰ دا فرمان پڑھنا ہے، تے رب نے اس زبان نو نپاک ہون دیتا، گج کے بولو ہون دیتا۔ اچھا بھی ویکھو رب کنے بندوبست کردا ہے، وہ وکری گل ہے کہ اسی اینو پاک نہ رہن دئیے۔ جیڑا بندہ حرام کھاندا ایمانداری نال دسو زبان پاک رہ جائے گی؟ بولو۔ جیڑا گالی دیندہ ہے زبان پاک رہ جائے گی؟ جیڑا اس زبان چو غیبت کردہ ہے، کسے تے بہتان تراشی کردہ ہے، کسے تے لان تان کردہ ہے، کسے تے کیچڑ اچھال دہ ہے، کسے تے گندگی سوٹ دہ ہے، او ایمانداری نال دسو زبان پاک رہ جائے گی؟ ہائے زبان پاک ہے تے کیویں؟ فرمایا الا بذکر اللہ، جدو بھی تو رب دا ذکر کرنا ہے اے زبان فوری طور رب نو پاک کر دیندہ ہے۔
ذکر دی وجہ نال کر دیندا ہے۔ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ اور قرآن دے پروانیو اجے نہیں سمجھ آئی، مینوں یاد آیا صحیح البخاری دی روایت ہے، ایک نبی دا پروانہ ہے تے ایدا نام ہے سیدنا جناب جابر، کہہ لو پھر کہہ لو رضی اللہ تعالیٰ عنہ۔ وہ بیان کر دینے کہ آقا علیہ السلام نے 300 دا لشکر تیار کیتا اور سانو ایک غزوے تے بھیج دیتا، اور جیڑا ساڈا امیر ابو عبیدہ بن جراح اینو امیر بنا دیتا۔ ہائے اسی رستے دا زیادہ راہ لے لیا، تھوڑیاں تھوڑیاں کھجوراں نے، تھوڑا جا پانی ہے، او اسی لے لیا۔ 2-4 دن گزرے، یہ سامان مک گیا، سامان مک گیا۔ ہن درختاں دے پتے توڑ توڑ کے گزارا پہ کر دے ہیں، وقت گزردا گیا۔ ہائے ایک وقت آیا سخت بھوک تے پیاس لگی، پریشانی دا عالم ہے، کچھ مل نہیں رہا، ہر ایک پریشان ہے کہ کریے تے کی کریے۔ سوچیا کہ چلو اور دریا ہے، سمندر ہے، اس سائڈ تے جانے ہیں، کوئی پانی دا بندوبست ہو جائے گا، پانی مل جائے گا۔ فرماندے نے ابو عبیدہ بن جراح نے لشکر نو حکم دیتا، لشکر تر پیا، اور جدو اسی اس سمندر تے آئے تے اللہ عظیم البرتر نے ایک مچھلی نو پانی جو باہر کر دیتا۔ سمندر نے مچھلی نو تکیل کے کنارے تے لے آیا، اور مچھلی اتنی بڑی 300 دا لشکر کئیاں دنوں دا جڑا بھوکا پیاسا، فرماندے نے اسی انہوں کٹ کٹ کے گوشت کھانا شروع کر دیتا۔ اسی کھاندے رہے حتیٰ کہ اس مچھلی دیاں اکھاں جیڑیاں ایک اکھ دے وچوں اسی او چربی لئی، اور بیان کر دینے صحابہ بیان کر دینے کہ جدو اکھ دوں اسی اس جیڑا خول سی گا اکھ دا، 4 بندے اس اکھ دے خول دے اندر آسانی نال بہ جاندے سن۔ ہائے تے اے رزق دے بندوبست کون کردا ہے؟ تے اینو ہی آندے نے رب العالمین، اینو ہی آندے نے رب العالمین، تمام جہاناں نو پالن والا۔ اور خدا دی قسمیں او کیسا الہ ہے، کیسا رب ہے، ایک پتھر دے اندر، بند پتھر دے اندر رب کیڑے نو بھی اتھے روزی پہنچائی جا رہے ہیں۔ لاک ڈاؤن لگتا ہے نا تو سارے پریشان ہو جاندے نے کہ پتہ نہیں کی بنے گا، ہر کوئی پریشان ہوندا ہے۔ تے خدا دی قسمیں ایمانداری نال دسو لاک ڈاؤن دے دناں جو کوئی بھوکا ستا ہے؟ ہائے وہ وکری گل ہے کہ جدو اسی رب نو بھلا دئیے تے رب پھر سانو آپ بھول جاندا ہے، پر وہ پھر بھی بھولدا او خدا دی قسمیں او بھولدا نہیں۔ او اسی بد نصیب آ جڑے بھلا دینے ہیں، پر او بھولدا کافر نو بھی روزی دیندا ہے، مشرک نو بھی دیندا ہے، بدتی نو بھی، بے ایمان نو بھی، او جیڑا اپنا ہے انہوں بھی دیندا ہے، جیڑا پرایا ہے انہوں بھی، او جیڑا مسلمان ہے انہوں بھی دیندا ہے، ہندو نو دیندا ہے، سکھ نو دیندا ہے، مجوسی نو دیندا ہے، عیسائی نو دیندا ہے، یہودی نو دیندا ہے۔ گویا کہ او میاں جنوں انہیں پیدا کیتا ہے انہوں رب آندہ او بندیا تو جو مرضی کر لا، پر میں تینوں کسے مورتے بھی چھڑاں گا نہیں۔ اینو رب باندھے نے، سیاہ باندھے نے۔ اسی 15 دن کنے گج کے بولو کنے
सही बुखारी दी रवायत 15 दिन असी गोश्त जेड़ा रज रज के खादा और चर्बी जेड़ी इस्तेमाल करते रहे। आखिर हाय एक पसली लई जनाबे अबू उबैदा बिन जराह ने खड़ी की और खड़ी करके एक बड़ा ऊंट जेड़ा ओदे ते एक तंदुरुस्त शख्स नू बिठाया, समान समेत बिठाया और इस मछली दी एक पसली जेड़ी है ओदे थल्लियों गुजारिया। फरमांदे ने सही सालम वो गुजर गया। यानी इतनी बड़ी मछली ते इंतजाम किन्ने कीता है? और गज के बोलो किन्ने? ते ये रब हमारा, बोलो रब, गज के बोलो रब। ते जिदो रब हमारा है ते फिर सानू किसे दूजे दर ते जान दी लोड़, बोलो किसे दूजे दर ते जान दी लोड़ नहीं। और जेड़ा मालक ओ मियाँ नामुमकिन जेड़े कम ने उन्होंने मुमकिनात दी अंदर तब्दील कर देंदा ते इनू ही आंदे ने अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। एक काफिला वापस गया, मदीने गए, आका अलैहिस्सलातु वस्सलाम नाल जाके बात की थी। सोनिया एक वक्त आया इन्नी जिसम अंदर निकाहत आ गई, कमज़ोरी आ गई, पत्ते खा खा के गुजारा करिए और चलिया ना जाए, इन्ने परेशान। ते सोनिया दरिया ते गए, समंदर ते गए, रब ने एक मछली जेड़ी है वो बाहर किनारे ते कड़ दी। सोनिया उनका गोश्त असी खाते रहे ते सोनिया परेशानी इस गल दी है आका असी ये पूछना चाहते हैं कि ये जेड़ा गोश्त असी खा रहे सां ये सही भी सी कि नहीं, सही भी सी कि नहीं? हाय ते आका फरमांदे ने अच्छा ये सवाल कर रहे हो सही भी कि नहीं? आका फरमांदे ने कोई तुहाडे कोले बचिया है वे, तुहाडे कोले है वे? या रसूलल्लाह है, ले आओ मैनू भी दे दियो। उन्हां सहाबा ने आका अलैहिस्सलाम नू थोड़ा जा लिया के दिता। आका ने खादा, आका ने खादा। फरमाया हुण लग गया पता है सही है या नहीं? सोनिया खबर हो गई है, पता लग गया। तो पता ये लगा अगर समंदर दे अंदर, दरिया दे अंदर, नहर दे अंदर अगर मछली मर जाती है तो वो भी बोलो और गज के बोलो वो भी हलाल है, वो भी हलाल है। अल्लाह अल्लाह। उन्हें ना सहाबा ने आप पकड़ी है क्यों भी या आप मारी है? इन्हां दे आन तो पहले ये मुर्दा मछली जेड़ी है समंदर ने बाहर सुट दी है। आका फरमांदे ने मेरे सहाबा दी जमात ये रब ने जिवें मूसा दी कौम ते मन सलवा उतारिया सी तुहाडे वास्ते भी मन सलवाई। हाय इनू रब बांधे ने। पर दुआ कर अल्लाह सानू सही मैने आते मनन दी तौफीक देवे। तो मनना किवें? और कुरान ये ऐलान कर रहा है, फरमाया ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम ला इलाहा इल्ला हुवा। ले आ गल ही सारी ला इलाहा पढ़ लो, ला इलाहा इल्ला हुवा। फरमाया और जिदो जबान चो आखे ना कि साडा रब अल्लाह है ते फिर इलाह भी होए। हाजत रवा कौन है? बोलो मुश्किल कुशा कौन है? बिगड़ी बनाने वाला कौन है? तो यही दरस मेरे इब्राहिम ने दिता, यही सबक मेरे इस्माइल ने दिता। हाय हाय। ते मेरा यजदानी, वाह यजदानी किथे याद आ गया। अल्लाह जिथे वो तेरा मर्दे मुजाहिद लेटे है अल्लाह दी कबर ते करोड़ा रहमतां दी बरखा बरसा। और वो फरमाया करते सन जो हाजत मंद खुद होवे
اور جو حاجت مند خود ہوئے او حاجت روا نہیں ہوندا، اور جنوں خود مشکل آون او نہیں مشکل، او نہیں مشکل، کہہ لو او نہیں مشکل کشا ہوندا، او جو حاجت مند خود ہوئے او نہیں حاجت روا ہوندا، او جنوں خود مشکل آول او نہیں مشکل کشا ہوندا۔ فرمایا ذالکم اللہ ربکم لا الہ الا ہوا خالق کل شیء فاعبدوہ وہو علی کل شیء وکیل۔ میرے ویر میرے برادر، رب العالمین او میاں کون رب العالمین ہے؟ او میں صدقے تے قربان جاواں۔ میرے ویر میرے برادر، سیرت نگارہ نے ایک بڑا اہم واقعہ نقل کیتا ہے۔ جناب ابو بکر صدیق گج کے گالو پھر گالو رضی اللہ تعالی عنہ، انہاں دے والد محترم ابو قحافہ انہاں دے چاچے دا بیٹا ہے، اے دا نام ہے عبداللہ بن جدان۔ کی نا عبداللہ بن جدان کچھ نہیں کردا، کوئی کاروبار کوئی نہیں، او میاں سارا دن ویلا، کدی ادھروں شکایت آ جاندی ہے، کدی ادھروں شکایت آ جاندی ہے، ماپے تنگ، ماپے اندے تو تنگ تے دوست بھی، بولو دوست بھی ہونے نو کول اپنے بینوی کوئی دیندہ نہ دے، کوئی رشتہ داری نو گل لاؤندا ہے۔ ایک وقت آیا ماپیاں نے بھی گھروں کڈ دتا، فرمایا اوے عبداللہ دن رات تیریاں شکایتیں آوندیاں نے، جا دفع ہو جا، گھر چھڈ کے تے نکل جا، کوئی کاروبار نہیں کردا۔ اے اپنے دوستاں یاراں کو لے جاندہ ہے، او بھی رخ پھیر لیندے نے، رشتہ داراں بھی منہ پھیر لے، آخر نہ تنگ آ گیا تے اے میاں خود کشی دا ارادہ کر کے نکل پیندا ہے، آندہ میں کسے غار اندر جا کے اپنے آپنو اج ختم کر لینا ہے، اپنے آپنو مار لینا ہے۔ او میاں نکل پیندا ایک غار اندر آؤندا، آ کے اس غار دے اندر انج ویندا کہ جالے لگے ہوئے نے، اور غار بڑی پرانی ہے، اس غار دے وچ چلا جاندا، ارادہ خودکشی کرندا، اگے جاندا ہور اگے جاندا تے اگے بہت بڑا اینو ایک اژدہا نظر آوندا، سپ نظر آوندا، پہلے گھبرا جاندا، ڈر جاندا کہ میں تھو نکل جاواں جان بچاواں، پھر سوچدا میں جاواں تے کتھے جاواں، ماپیاں نے تے کروں دیس نکالے دے دیتے نے، تے کوئی دوست بھی نہیں رہا تے کوئی رشتہ دار بھی رہا۔
آندہ انہوں کوئی رشتہ دار بھی نہیں رہا. پھر انہیں سوچیا اپنے آپنوں ختم کر لینا. انجوں دیاں اکھاں دے ویچے دیاں اکھاں پہ جاندیاں نے اور اکھاں چمکیلیاں نے. انج سوچیا کہ نہیں میرے تے حملہ آور ہو جائے گا. تھوڑا جا اگے جاندہ ویندہ کی اگے 2 قبرانے تے مصنوعی سپ پیا اور سپ جیڑا سونے دائے تے اکھاں دے اندر ہیرے پائے ہوئے نے, ہیرے جڑے ہوئے نے. اے اگے گیا انہاں قبران دے سرانے ویکھیا بہت بڑا انہوں سونے تے چاندی دا خزانہ مل جاندہ. او میاں جیڑا خود کشی کرنا ہے, جیڑا خود کشی کرنا ہے تے انہوں یاندے نے الحمدللہ. کیا لو الحمدللہ رب العالمین. ہے کافر مسلمان؟ بولو مسلمان نہیں, کافر. او میاں انہیں اتھے نشانی لائی تے تھوڑا جاؤ تو سونا لیندہ تے آکے فروخت کر دیندہ. دن بدل دے گئے, بولو دن بدل دے گئے. تے پتہ لگا دن بدلن جا ٹائم لگدا, دن بدلن دا پتہ بھی لگدا. آج مندے نے دے گل چنگے نے تے جنہ دے آج چنگے نے گل ہونا دے. نہیں تے نواز شریف نو پوچھو ہائے انہوں کون آکھے انج نہیں تے انج کر. اے رب او جو چاہے کر دے, بولو جو چاہے او کر دے. اے نکلیا ہن دن پھرنے شروع ہو گئے. بلکہ سیرت نگارہ نے لکھیا اے مکے دے اندر بہت بڑا حاتم تائی دی سخاوت تے سنی ہے نا, اے او دے نالو بھی سخی نکل آیا. بلکہ بعض سیرت نگارہ نے لکھے ہے اور بعض حدیث دیاں کتاباں بھی ہے کہ اے عام بندہ کوئی اونٹ دے اتے سوار ہو کے جاندہ, اونٹ دے اتے سوار ہوندہ, اتنی بڑی دیگ بنائی سی کہ اس دیگ دے وچوں اونٹ دے بیٹھا شخص آرام نال کھانا کھا لیندہ سی. اور اعلان کروا دیندہ ہو جنہیں کھانا ہوئے عبداللہ بن جدان دے دسترخوان تو آکے کھا لوے. اوہ لوریاں نو جا کے پوچھو نا, سوال کرو اوہ اینو داتا کیوں آندے, اینو داتا کیوں آندے ہو؟ اوہ آندے ہو جناب اینو داتا اس واسطے آنے دئی جاندہ, اے دئی جاندہ, رزق دئی جاندہ. او ایمانداری نال دسو جے اس گل دی وجہ تو کسے نو داتا کہنا جائز ہوندہ تے میں تیرے کولو پوچھنا عبداللہ بن جدان نو کی کہو گے؟ او تے پھر انہاں دا پردادا ہویا. ہائے ہائے عبداللہ بن جدان جیڑا روزانہ جاندہ اتھو سونا لے کے آندہ. او میاں دن بدل دے گئے پدے گئے. اور بلکہ میں تے سیرت دیاں کتاباں چ پڑھیا ذمہ داری نال میں بات کر رہے ہاں. خدا دی قسم مکے دے اندر اے تے جان دے ہو نا جدے گھر بچی پیدا ہوندی تے لوگ زندہ درگور دفن کر دیندے. تے عبداللہ نو پتہ چلدا کہ فلان کر بیٹی ہوئی ہے تے او اینو زندہ دفن کرن لگا. تے میاں او دے دروازے تے چلا جاندہ
تے جا کے آندا او میاں اینو دفن نہ کری، اگر تیرے کولو نہیں سنبھالی جاندی اے میرے حوالے کر دے۔ میاں انہاں بچیاں نو لے آندا، انہاں دی پرورش کردہ، نگہداشت کردہ، جوان ہوندیاں انہاں دے نکاح کروا دیندا۔ ایمانداری نال دسو کسے نو کھانا کھلانا نیکی دا کم ہے کہ نہیں؟ گج کے بولو۔ اور کسے دی بچی دا جسم ٹھک دینا ایمانداری نال دسو نیکی ہے کہ نہیں؟ اور کسے دے سر تے دوپٹہ دے دینا خدا دی قسمیں ساریاں نیکیاں ایک پاسے، ساریاں نیکیاں ایک پاسے، تے کسے دا بدن کج دے میں خدا دی قسمیں اس نیکی نالو رل دیاں ہی نہیں۔ اللہ اللہ، وقت بدل دے گیا، دن بدل دے گیا۔ ہائے ایک دن نا اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اے سنن نسائی کبریٰ دے اندر روایت ہے، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونیا محبوبہ عبداللہ بن جدعان، رشتہ دار سی نا، سونیا عبداللہ بن جدعان جیڑا کل محشر دے دن او دا کی بنے گا؟ آقا فرماندے نے نی میری پیاری عائشہ عبداللہ بن جدعان دے او میاں بچیاں دی پرورش کرنا، لوکاں نو کھانے کھلانا، اتنا بڑا سخی، اتنا بڑا سخی کہ لوگاں دے گھراں وچ راشن دیندا، کھانے پہنچا دیندا۔ آقا فرماندے نے انہیں زبان وچوں ایک دن بھی اے نہیں آکھیا اللہم اغفر لی، ایک دن بھی انہیں نہیں آکھیا۔ تے آقا فرماندے نے او دا اے صدقہ و خیرات، او دا تعاون کرنا، بچیاں دی پرورش کرنا، بچیاں دی دیکھ بھال کرنا، رائی دے دانے دے برابر بھی انہوں کو فائدہ نہیں پہنچے گا۔ تو میں دسے ریاضی گل کرن دا مقصد ہے کہ رب دیندہ تے کافران مومن، او رب کافران دا بھی رب ہے، یہودیاں دا رب ہے، عیسائیاں دا رب ہے، اور انہی رب العالمین کیا گیا ہے ذالکم اللہ ربکم لا الہ الا ہوا۔ جے تو انہوں رب بھی منے ہے تے آنا اللہ تیرے علاوہ کوئی حاجت روا، لا الہ الا ایدہ معنی اللہ تیرے علاوہ کوئی حاجت روا، کوئی مشکل کشا، کوئی بگڑی بنانے والا۔ اور خدا دی قسمیں اے لا الہ الا اللہ ایسا جملہ ہائے کل قیامت دا دینے حدیث دے الفاظ نے ایک شخص آیا 99 دفتر لے کے آیا گناہاں دے پرے، مولانا ثناء اللہ صاحب اللہ انہاں نو لمبی عمر عطا فرمائے۔ دیکھو پرانے مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ انہاں دی نشانی ہے اللہ اللہ۔ مولانا عبدالقدوس صاحب دس رہے سن کہ اس مسجد جی یزدانی صاحب پروگرام ہے، میں کہا جی میں تے پہلی دفعہ جا رہا ہوں، اشتہار دیکھیا کہنے لگے مسجد وہی ہے۔ مولانا اسماعیل سلفی صاحب انہاں کیا بس گوڈا جا کے اتھے مسیطے بن لا، کیوں جی ہے اللہ انہاں دا سایہ تا دیر رکھے، قدر کریا کرو اپنے علماء دی جنہ ساری زندگی اپنی گزار دیتی ہے۔ میرے ویر میرے برادر اللہ اللہ میں صدقے تے قربان جاواں ہائے۔ اور رب العالمین کون رب العالمین؟ اللہ اللہ۔ آقا علیہ السلام فرماندے نے اے آیا 99 دفتر گناہاں 99 بولو اور گج کے بولو 99 دفتر گناہاں دے بہت بڑے بڑے
رب دے دربار اندر پیش ہویا، ہاں بھی ویکھیا نیکی صرف ایک ہے، صرف ایک 99 دفتر گناہاں دے پرے۔ اللہ پوچھتے نے ہاں میرے بندے اے جو تیرے سامنے دفتر نے تیرے گناہاں دے، میرے ملائکہ نے کوئی زیادتی تے نہیں کیتی؟ ایسا کام جڑا تو کیتا ہوئے انہاں درج نہ کیتا ہوئے؟ آندھا یا اللہ ایسی گل نہیں۔ اچھا تے کوئی گناہ انہاں نے تو نہ کیتا ہوئے تے انہاں درج کیتا ہے؟ ایسی گل بھی نہیں۔ تے اللہ فرماندے نے ہائے واہ مالکہ تینوں کون آکھے انج نہیں انج کر۔ فرمایا جا آؤ پڑی ہوئی ایک، آؤ پڑی ہے ایک چھوٹا جا کاغذ ہے، حدیث صحیح ہے۔ فرمایا جا آؤ کاغذ اٹھا، انہیں کاغذ اٹھایا اور ترازو لگ گئے۔ فرمایا جا کے خالی جیڑا ترازو ہے او دے وچ پا دے۔ آندھا ربا ہوئے گا کی ایک پاسے 99 دفتر گناہاں دے اور اے پرچی ایک کی کرے گی؟ ہائے فرمایا جا میرے بندے اور جیڑا خالی ترازو ہے او دے وچ پرچی پا دے۔ اے جاندہ او میاں اے چھوٹا جا ٹکڑا ہے، چھوٹا جا کاغذ ہے تے انہوں پکڑ کے او دے وچ رکھ دے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او جیڑا گناہاں والا پرڑا پاری سی گا او فوری طور اچھا ہو جاندہ ہے، ہلکا ہو جاندہ ہے، نیکیاں والا پرڑا پاری ہو جاندہ ہے۔ ہائے انہیں جدوں اپنا نیکیاں والا پرڑا جیڑا پاری ہندہ ویکھیا تے رنگ بدل گئے، اکھاں پارا ہندہ۔ اللہ فرمان دینے پرچی پکڑ، انہیں پکڑیے، فرمایا کھول کے پڑھ کے سنا دے۔ کتنا پیارا جملہ ہے کہ رب نو بھی سنن چ بار بار لطف آ رہے۔ فرمایا انہوں ذرا پڑھ، اے ہنو پرچی نکی جیے کھول کے پڑھ دے، لکھے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ اللہ فرماندے نے جا میرے بندیا اج میں نو پڑھ کے سنایا، جا میں دی وجہ نال میں تیرے زندگی دے سارے گناہاں تے معافی دے کلم پھیر دیتے ہی، یا میں تینو جنت دا داخلہ دے دیتا ہے۔ او میاں اس کتاب وقت اتارن والے دی قسم ہے اس کلمے تو علاوہ اے دی کوئی نیکی بولو، نہ کوئی نماز ہے، نہ کوئی روزہ ہے، نہ کوئی صدقہ ہے، نہ خیرات ہے، نہ ہمدردی ہے، نہ کوئی ہور ہے، نہ مہمان نوازی ہے، او کوئی عدیت تو علاوہ نیکی نہیں۔ نیکی ہے توحید دی نیکی ہے، نیکی ہے اشہد اللہ الہ، رب دی وحدانیت دی، او دی الوہیت دی، او دی ربوبیت دی گواہی دی نیکی ہے۔ اور رب کعبہ دی قسم اٹھا کے کہنا رب نے صرف ایکو نیکی دی وجہ تو اے دی ساری زندگی دے گناہاں تے معافی دا کلم پھیر کے اور ہمیشہ لئی جنت دا داخلہ نصیب کر دیتا ہے۔ اینو آندے رب ہے، رب ہمارا، بولو رب، رب ہمارا الحمدللہ رب
العالمین تے میاں اے رب العالمین کی رب کون ہے؟ پھر بولو رب العالمین رب کون ہے؟ تے جیڑا انہیں استاد دیتا ہے، جیڑا استاد دیتا ہے تے اوئی رحمت للعالمین کی ہے؟ رحمت اوی عالمین ہے، اوی عالمین ہے ایوی، پر او عالمین تے اے عالمین جو فرق کی کیوں مولانا؟ او عالمین رب العالمین دی عالمین تے آمنہ دلال دی عالمین جو فرق ہے۔ ہائے میں صدقے تے قربان جاواں اور اے میں نہیں رب نے کیا سونیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا پڑھ لو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اور کیسا رحمت للعالمین؟ میں نو یاد آیا حدیث دے الفاظ نے، مسند احمد اندر بھی موجود ہے، سنن نسائی اندر موجود ہے۔ او میاں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے ایک دن مدینے اثر تو بعد دا ٹائم ہے، آقا بازار وچ جا رہے ہیں۔ ہائے ایک یہودی جیڑا ہے اپنے بیٹے نو آندا ہے اے میرے پترا جا جا کے سودا ہی لیا، جا جا کے سودا لیا۔ بچہ جیڑا گھروں نکلدا ہے اے بازار جا رہے ہے، اگو آقا آ رہے ہیں۔ ہائے قسمت بدل لگی، آقا آ رہے ہیں تے بچہ ادھروں جا رہے ہیں۔ تے بچہ کی لین جا رہے ہیں؟ باپ آندہ پترا سودا لایا، اے آقا آ رہے ہیں بچہ ادھروں جا رہے ہیں۔ اے دیاں نظرہ آقا دے چہرے دے تے آقا دیاں نظرہ اے دے چہرے دے۔ ہائے آقا فرماندے نے بیٹے کی گالے کدھر جا رہے ہیں؟ آقا نے بلایا، اگے بڑھیا، آقا علیہ السلام نے دعوت دیتی، توحید دی دعوت دیتی، رب دی ربوبیت دی دعوت دیتی۔ بچہ سنن لگ گیا، بچہ سنن لگ گیا، دلچسپی لئی تے آندہ سونیا محبوبہ گلاں تے تیریاں بڑیاں پیاریاں نے تے چیلنج کریے ایتھے تھوڑی دیر بیٹھ جانے ہاں۔ تے آقا اس بچے دی خاطر پنجے ہی بہ جاندے نے۔ آج آکھو ہاں کسے مولوی نے مولوی جی مسئلہ تا دسیا جی انہیں گھنٹہ اندر کی کردا ہے۔ ہائے اللہ ساڈے علماء نو بھی سمجھتا فرما دے۔ سوشل میڈیا دا دور ہے، ہن ہر بندہ چھوٹی چھوٹی بات نو کور کر۔ آقا بہ جاندے نے، بچہ بھی بہ گیا، سورج غروب ہون لگا، آقا اٹھ کے تر پیندے نے تے بچہ جیڑا او میاں تھوڑی جا ہور اگے پیچھے ہو گیا۔ مغرب تو بعد دا ٹائم میں ایک کوئی بچہ ایک کوئی بیٹا ہے، باپ بڑا پریشان ہے اجے تک میرا بیٹا آیا نہیں۔ مغرب تو کافی ٹائم جیڑا اوپر چلا گیا ہے، اندھیرا چھا جاندہ ہے، بچہ کار آندہ ہے خالی ہاتھ۔ باپ ویندہ ہے آندہ اوے پترا
ایک دی اگے اتنی دیر کر کے آیا ہے تے دوسرا خالی ہاتھ آ گیا ہے، کوئی سودا سامان لے کے نہیں آیا۔ اے آندا ہے ابا جی کی دسا؟ وہ آندا مینوں دس کی گل ہے، میں تے تینوں سودا لین کلیا پر تو لے کے کچھ نہیں آیا۔ آندا ہے ابا جی جو میں لے کے آیا کاش کہ تسی انہاں نوں میریاں اکھاں نال ہی ویکھ لو۔ لاڈلا سی نا، ایکو ایک سی، باپ نے کوئی لمبی چوڑی بات نہ کیتی۔ میاں دوسرا دن گزریا، تیسرا روز اے بھی بیتاب ہوندا ہے تے آقا بھی ملن تو بیتاب ہوندے۔ یہودی بچہ ہے کی یہودی تے آقا دی ذات وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ او میاں ہفتہ عشرہ میں گزریا، ایک دن آقا بازار اندر آئے لیکن بچہ آیا، دوسرے دن آقا بازار آئے بچہ پھر نظر نہیں آیا، آقا تیسرے دن بازار آئے بچہ پھر نظر نہیں آیا۔ او میاں بچہ جیڑا بیمار ہو جاندہ ہے اور اینا بیمار ہویا دن با دن نڈالونا شروع ہو جاندہ ہے اور منجی نال میاں ہڈیاں دا ٹانچہ بن جاندہ ہے، منجی تے لگا ہویا ہے۔ باپ جیڑا اکو ایک پتر ہے تے باپ نو بھی بڑی محبت ہے، اے ہن جلدی نال نٹ پہندہ آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوندہ، اکھاں پریاں ہویاں نے، اکھاں چو اتھرو ڈگ رہے نے تے آقا علیہ السلام کو لے آ جاندہ، آکے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم، اے ابو القاسم تینوں پتہ ہے مدینے چ میرے تو ود کے شاید تیرا کوئی بڑا دشمن نہ ہوئے، میں تیرا دشمن بھی بڑا وڈا دشمن ہاں، لیکن آج میں چل کے تیرے دروازے تے آیا۔ آقا پوچھ دینے کیوں چل کے آیا ہے؟ گل کی ہے؟ آندہ گل ہی کوئی ہے کہ میرا بیٹا جیڑا ہے او دن رات توانو یاد کردہ رہندہ ہے تے سونے میں توڑے اگے ترلا پونا وا، منت کرنا وا، میرے نال چلو ایک واری جا کے میرے بچے دی حالت نو ویکھ لو۔ آقا علیہ السلام اٹھ پیندے نے، فرمایا اے میرے ابو بکر، اے میرے عمر، اے میرے عثمان، اے میرے علی، اے دیگر صحابہ چلو میرے نال چلو۔ اے بھی تر پیندے نے، دروازے تے آئے، بچہ چار پائی تے لیٹے آئے، اکھاں بند نے۔ آقا اگے بڑھے تے جگان دے پیر علیہ السلام دا معمول ہویا کردہ سی۔ آقا جدوں بھی کسے مریض کو لے جاندے، حدیث پاک دے الفاظ نے، جگان دے پیر پیشانی تے اپنا دایاں ہاتھ رکھ دے تے آقا پڑھ دے عذب الباسا رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ یغادر سقما۔ آقا نے پیشانی تے انج ہاتھ رکھے آئے۔ اللہ اللہ ماشاءاللہ میرے محبوب قائد شیر ربانی یا نشین یزدانی ماشاءاللہ وہ تشریف لے آئے نے، اے آگا نے تے میں چلے ماشاءاللہ ماشاءاللہ جی آگا نے۔ میں پہلے ہی انہوں نے بات کیتی سی، میری اپنی ایک طبیعت ہے، اپنی ایک طبع ہے، میرے تو بڑے اور پھر ہائے جس ممبر دے وارث نے میں تے انہاں دے انہاں ادب و احترام کرنا تے یزدانی شہید اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا دی رحمتاں دی برخہ برسائے۔ تو میں انہاں نو پہلے کیا سی وہ آ گیا تے میں اپنی اگے گفتگو نہیں کر سکاں گا، خیر انہاں اجازت مل گئی ماشاءاللہ۔ ہائے ہائے آقا علیہ السلام نے پیشانی تے انج ہاتھ رکھے آئے تے بچہ اکھاں کھول دے
تے کتنا خوش نصیب ہے آقا اینو ویندے نے تے اے آقا نو ویندا آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں پر ہوندیاں نے اے بچہ آخری ٹائم ہے تے بچہ جیڑا خوشی دے اندر اکھاں او بھی پر ہوندا تے آقا نو انج کر کے ویندا آقا علیہ السلام فرماندے نے بیٹے ہن اگے تے کوئی لمبا چوڑا وقت کوئی نہیں رہا پڑھ اشہد اللہ الہ الا اللہ بچہ جیڑا باپ دے چہرے وال ویندا باپ وال ویکھیا تے باپ آندا اے میرے پترا جو ابل قاسم کہہ رہا ہے اے دی گل نو من لا تے بچہ پڑھدا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وأشهد أن محمدا عبده ورسوله خدا دی قسم ایک کلمہ پڑھ دے ادھر کلمہ پڑھے ادھر دی روح پرواز کر جاتی ہے ہائے تے آقا علیہ السلام نے ویکھیا اکھا پر آئے تے انہیں اجے کوئی نیکی کیتی بولو اور پیچھے بھی بات سمجھ آگئی انہوں نے 99 دفتر والی کوئی نیکی کیتی سوائے اس کلمے دے تے انہیں بھی کوئی نیکی سوائے اس کلمے باپ ویندہ دکھتے ہویا صدمہ ہویا آندہ محمد صلی اللہ علیہ وسلم اینو جلدی کرو میرے کرو اٹھا کے لے جا اے تو اڈی امانت ہے جلدی لے جا تے آقا فرماندے نے اے میرے ابو بکر اے میرے عمر اے عثمان و علی اے چار پائی نہیں اٹھاؤ اور کتنا خوش نصیب ہے نبی دے 4 خلیفیاں دے کندیاں تے جنازہ جا رہے ہیں نبی دے 4 خلافہ ہائے اینا کندیاں تے 4 پائی نو اٹھایا انجا اگے اگے آقا جا رہے نے دروازے تو آقا نکلے تے آقا پڑھ دینے الحمدللہ اے اللہ تیرا اللہ کا دفعہ شکر ہے اینو یہودیت تو بچا کے تو مسلمان کر کے موت دیتی ہے اور میاں اگے اگے آقا جا رہے نے پیچھے پیچھے نبی دے 4 خلفاء جیڑے نے انہاں دے کندیاں تے جنازہ جا رہا پیچھے دیگر جیڑے نال چند صحابہ آئے نے وہ بھی نال نے اگے جا کے اے دے کفن دفن دا انتظام کر دے نے اور میاں جنازہ پڑھیا بولو جنازہ کلے نبی دے یارانے نہیں پڑھیا کلے نبی دے صحابہ نہیں پڑھیا اور جنازہ پڑھایا میرے مصطفیٰ نے پڑھایا اور پیچھے نبی دے صحابہ نے اور پیچھے رب دے نورانی فرشتے نے ملائکہ دی جماعت جیڑی ہے انہاں بھی جنازہ پڑھیا آقا علیہ الصلوۃ والسلام قبر تیار ہوئی تے جگاں دے پیرنج کر کے اگے بڑھے آقا خدا دی قسم اے سیرت نگارہ لکھے ہے جگان دے پیر علیہ السلام خود قبر دے اندر اترے لحد دے اندر اترے آقا علیہ السلام نے اس بچے نو لحد دے اندر آپ اتارے ہیں آقا نے اتارے ہیں اور ادھرو فرشتیاں دیاں ٹولیاں ملائکہ ایک قبر دے اندر آ رہے نے قبر اندر اس بچے دی زیارت نو آ رہے نے اے دی زیارت کرن واسطے آقا علیہ الصلوۃ والسلام پباں پار پورے پیر قبر اندر نہیں لائے آقا پباں پار جیڑے کھلوتے نے قبر اندر صحابہ نے منظر تکیا صحابہ نے منظر ویکھیا آقا علیہ السلام جدو باہر نکلے صحابہ اندے نے فدا کا ابی و امی یا رسول اللہ سونیا محبوبہ ساڑھے ماں باپ تو اڈے تو قربان ہون
آقا ایک منظر اسی ویکھیا ہے، ایک منظر تکیا ہے، سونیا تسی قبر اندر سو پباں پار کھلوتے رہے، گل کی ہے، وجہ کی ہے؟ آقا فرماتے ہیں اے میرے صحابہ دی جماعت، قبر اندر فرشتیاں دیاں اے ٹولیاں آ رہیاں سن میرے لئی کھلون، میں بڑی مشکل نال کھلوتا لیکن میں مکمل پیر نہیں سی لا رہا، کیوں اینا رش پہ گیا کہ مینوں کھلون وچ دقت آ رہی سی۔ میرے ویر میرے برادر آقا علیہ السلام دفنا کے تے آ جاندے نے تے پھر قرآن سچ کہہ رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ قرآن دیو پروانیو گجرہ والے دیو بس یو میں دسیا اور رب العالمین جیڑا استاد پہ جیا اور رحمت للعالمین تے جیڑا نصاب دیتا، بولو قرآن دی شکل اندر جیڑا نصاب دیتا ہے او ذکر للعالمین تے جیڑا مرکز دیتا ہے او ہدل للعالمین، ذکر للعالمین اور ہدل للعالمین۔ اے میرا تو اڈا ادھار رہا، انشاءاللہ الرحمن کدی رب نے پھر موقع دیتا تو انشاءاللہ حاضری دیاں گے۔ اینا الفاظ اتے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینو تو انو قرآن حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔